صدق اللہ العظیم۔ تمامی احباب بلند آواز نال ایک دو مرتبہ درود و سلام پڑھو۔ الصلاۃ والسلام علیکم۔ ماشاءاللہ احباب دا جمع غفیر ہے اور اس چیز دا علم ہونا چاہیے کہ میری تقریر نہیں، ماشاءاللہ ساڈے سینئر علماء اکرام آ کے اپنے اپنے ملفوظات دے نال سانو نوازن گے، تو میں صرف چند منٹاں واسطے 10 یا 12 منٹاں واسطے جناب دے سامنے حاضر خدمت ہاں۔ میں عرض کیتی ہے درود و سلام پڑھو تے انج نہیں پڑھنا، بڑی محبت نال بڑی عقیدت نال، جنہاں نو اللہ رب العزت نے طاقت عطا فرمائی ہے، زبان دیتی ہے، وہ بڑی محبت نال سونے نبی دی بارگاہ دے اندر سونے طریقے نال بڑی محبت نال درود و سلام 3 مرتبہ اساں درود پڑھنا ہے تے جاگن دا ثبوت دینا ہے۔ اجے تے پروگرام شروع ہویا ہے تے اسی ہونی بڑے سستی دا مظاہرہ کر رہے ہیں، بڑی محبت دے نال کیوں آکھیدہ درود پڑھو؟ جڑا بندہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر 1 مرتبہ درود پڑھدا ہے، اللہ او دے اوتے 10 رحمتاں نازل فرماندا ہے۔ سبحان اللہ، بولو کتنی رحمتاں جی؟ 10 رحمتاں دا نزول ہوندا ہے۔ تے کیوں آکھیدہ درود و سلام پڑھو؟ او دی وجہ اے وے کہ میں حسن پھلاں نال تلدا ویکھیا، میں عشق خاراں نال رلدا ویکھیا، کی ہویا میں بھول گیا واں دوستو، میں آدمی سووار بھولدا ویکھیا، کعبے نو سجدہ میں کراں کعبہ بھی کردا ویکھیا، خود خدا محبوب تے درود پڑھدا ویکھیا۔ اے بڑا اچھا عمل ہے۔ سارے احباب ذرا 2-3 مرتبہ بلند آواز نال الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا۔ اللہ تعالیٰ دی بے حد حمد و ثنا تو بعد درود و سلام نبی اکرم شفیع معظم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستو، عزیز بھائیو، اج دا عظیم الشان فقید المسال پروگرام جڑا اسی سجا کے بیٹھے ہیں، دعا فرماؤ اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور جڑے دوستاں بزرگاں نے کاوش کیتی، محنت کیتی ہے، اللہ تعالیٰ اس محنت دا صدقہ احباب نو اجر عظیم عطا فرمائے۔ عزیزان محترم، 10 منٹاں دے اندر اندر میں اپنی گفتگو نو سمیٹنا ہے بڑی توجہ دے نال۔ سارے ماشاءاللہ کسے نہ کسے آستانے دے نال وابستہ لوگ بیٹھے ہو، ماشاءاللہ تواڈے چہرے دس رہے نے کہ کسے نہ کسے آستانے نال تعلق ضرور ہے۔ تے اج انشاءاللہ میں 10 منٹاں دے اندر تانوں سیر کروانی ہے، ایتھوں اساں عشق رسول دی گڈی چلانی ہے تے سیدھا پیراں دے دربار تے سلام کر کے پیر سید سردار علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ جنہ دے عرس پاک دی محفل اسی سجا کے بیٹھے ہیں، انہاں نو سلامی دے کے اساں ایتھوں گڈی چلانی ہے، سیدھا ہیبت پور شریف چلیا جانا ہے۔ بندے سبحان اللہ نہیں کہہ رہے، ذرا اونچی کہہ دو سبحان اللہ۔ ماشاءاللہ بڑی محبت نال بیٹھنا ہے، اساں ایتھوں گڈی چلانی ہے تے ہیبت پور شریف چلیا جانا ہے، بزرگاں نو سلام پیش کر کے اساں اوتھوں گڈی چلانی ہے تے سیدھا علی پور شریف چلیا جانا ہے۔ علی پور دی سرزمین تے جا کے اساں بزرگاں نو سلام پیش کر کے اوتھوں اساں عشق رسول دی گڈی چلانی ہے تے سیدھا گولڑے دی سرزمین تے چلیا جانا ہے۔ جدوں اساں گولڑے دی سرزمین تے جانا ہے تے بزرگاں نو سلام پیش کر کے اساں سیدھا لاہور دی سرزمین تے چلیا جانا ہے۔ داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ دے قدماں دا بوسہ لے کے اساں اوتھوں چلنا ہے تے سیدھا انڈیا دی سرزمین تے چلیا جانا ہے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ، امام احمد رضا بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ دے قدماں دا بوسہ لے کے اساں سیدھا بغداد چلیا جانا ہے، جا کے حضور غوث پاک نو سلام پیش کرنا ہے، اوتھے سلامی دے کے اساں گڈی چلانی ہے، یو ٹرن لینا ہے تے سیدھا مدینے چلیا جانا ہے۔ نہیں جن نے جانا ہے وہ بولے سبحان اللہ۔ اساں سیدھا مدینے چلیا جانا ہے۔ بڑی توجہ نال میں جڑی آیت کریمہ پڑھی ہے او دے تحت گل کرنا چاہنا۔ اللہ رب العزت دا قرآن ہے، سنو اللہ دا قرآن، جڑا بندہ قرآن سن کے سبحان اللہ کہے گا خوش ہو جائے گا۔ میرے آقا دا فرمان ہے، جڑا بندہ قرآن سن کے خوش ہو جائے اپنے مقدرہ تے ناز کرے، رب کائنات کل قیامت ال دن جنت اندر اونوں میرا پڑوس عطا فرما چھڈے گا۔ سارے ذرا کہہ دے اونچی
عزیزان گرامی توجہ دے نال رب کائنات دے قرآن دی تلاوت کرنا چاہنا کیونکہ میرا عقیدہ تے ایمان ہے میری گل غلط ہو سکتی ہے تواڈے وچوں کسے دی گل غلط ہو سکتی ہے کسے عالم دی گل غلط ہو سکتی ہے او کسے پیر دی گل غلط ہو سکتی ہے پر سنیو میرا ایمان ہے نہ اللہ دا قرآن غلط ہو سکتا ہے نہ نبی دا فرمان غلط ہو سکتا ہے میرا عقیدہ تے ایمان ہے قول نبی ہے قول خدا ہے قول نبی ہے قول خدا ہے فرمان نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا رب کائنات قرآن اللہ رب العزت ارشاد فرماتا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین میں جلدی جلدی گل اگے لے کے جانا چاہنا رب کائنات فرماتا ہے لوگو ایمان والیو اللہ کو ڈرو سچیاں دی سنگت اختیار کرو علماء اکرام میرے اسٹیج دی زینت نے انہاں نوں سبق سنا دینا چاہنا اے ایمان والیو اللہ کو ڈرو سچیاں دی سنگت اختیار کرو ہن ایمان والا کون ہے بابا جی کرما والے رحمت اللہ تعالی علیہ کیونکہ سٹیج بھی کرما والے آندا ہے آپ دی گل سنا دینا چاہنا آپ دے کولوں کوئی بندہ جا کے سوال کرتا ہے اے بابا آمنو تو مراد ایمان والا کون ہے ایمان والا کون ہے تے بابا جی فرماتے ہیں لوگو لفظ آمنو دے اندر چار لفظ نے الف میم نون واو اے چار لفظ سانو دس رہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری تمامی احباب اپنی اپنی جگہ تشریف رکھو بھائی تشریف رکھو بھائی تمامی احباب ماشاءاللہ جی اج دے سارے عظیم و شان پروگرام دے اندر پیر طریقت راہبر شریعت حضرت علامہ مولانا محمد راشد اعظم مصطفی صاحب مدد اللہ الاقدس تشریف لے کے آئے انہاں دے آمن تے بھی سبحان اللہ ذرا اونچی کہہ دیو ماشاءاللہ بڑی توجہ ماشاءاللہ ساڈے مسلک دی جان مسلک دی پہچان ساڈے سراں دے تاج سرمایہ اہل سنت زینت اہل سنت حضرت علامہ مولانا حافظ محمد اسلم حمدمی صاحب ماشاءاللہ جڑے کہ ناظم اعلیٰ نے جامعہ غوثیہ رضویہ سوکلونڈ دے وہ بھی تشریف لے کے آئے بڑی توجہ دینا بس ایک کوئی گل کرنا چاہنا تے اپنی گفتگو نو ختم کرنا کیونکہ ٹائم ہو چکے ہے آمنو دے لفظ اتے بابا جی کرما والے رحمت اللہ تعالی علیہ آپ دا مرید عرض کرتا ہے حضور انہاں دسو ایمان والا کون ہے تے آپ نے فرمایا آمنو کے اندر لفظ نے چار بولو کتنے اگے ماشاءاللہ شان اہل بیت دیاں منقبتاں سنیاں نے حق 4000 تے بولو کتنیاں نے
चार ने असी अलहमदुलिल्लाह उन्होंने भी मनने उन्होंने भी मनने चार लफ्ज ने और चार निशानियां ईमान वालियां दियां केड़ियां तवज्जो दे नाल अजीजा ने गिरामी तवज्जो दे नाल हजरत बाबा जी कर्मा वाले रहमतुल्लाहि ताला अलैह आप फरमांदे ने लोगो आमनू दा लफ्ज पिया दसदा है अलिफ तो मुराद ईमान वाला होवे जेड़ा अल्लाह नू एक मनदा है अलिफ तो मुराद ईमान वाला जेड़ा अल्लाह नू एक मनदा है मीम तो मुराद मोमन होवे जेड़ा मुहम्मद मुस्तफा नू मनदा है नून तो मुराद होवे जेड़ा मेरे नबी दे नूर नू मनदा है वाओ तो मुराद होवे जेड़ा अल्लाह दे सारे वलियां नू मनदा है अल्लाह दे सारे वलियां नू मनदा है हुण पता लग गया ईमान वाला कौन है अज मैं भी कहना ईमान वाला अज तुसी भी कहते हो ईमान वाले पर लोगों ईमान इस चीज का ना नहीं ईमान किस चीज का ना है हदीसे पाक पढ़ना चाहना मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं ला युमिनु अहदुकुम हत्ता अकूना अहब्बा इलैहि मिन वालिदिही व वलदिही वन नासी अजमाईन मेरे आका फरमाया ईमान वाला यो नहीं हो सकता जड़ा जनाब अपनी औलाद नाल प्यार करे मेरे नाल ना करे बल्कि जड़ा सब तो ज्यादा मुहम्मद मुस्तफा नाल प्यार करेगा वो बंदा ईमान वाला है इस मुकाम ते एक बात सुनाना चाहना नबी दे सहाबा इकराम दी बारगाह दे अंदर चलिए मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे सहाबा एक बीबी दा नाम हजरत जुनैरा रज़ी अल्लाह आपने जनाब अबू लहब दी नुकरानी है अबू लहब दी कनीज है जदों इन्हें मेरे नबी नू वेखिया रब्बे काबा दी कसम मेरे नबी दी ज़ियारत कर रही है हुण जेड़े पासे जांदी है बस नबी नबी दे नारे लगाई जा रही है जेड़े पासे जा रही हैं एक बारी देखिया ये तो तुहानू पता है कि जिन्हें साडे नबी नू एक बार वेख्या उन्हें फिर बार बार सोने नबी नू देखिया अच्छा अबू लहब दी नुकरानी है आमनू दी बात करके गल खत्म करना चाहना नुकरानी है और की कर रही है इन्हें सरकार नू देखिया हुण जेड़े गली दे विचों दी गुजरदी है जुबान ते नबी नबी तुसी भी बोलो जरा कहना लब्बैक या रसूल अल्लाह लब्बैक या नबी अल्लाह ये साडा नारा नहीं ये सहाबा इकराम दा नारा है बोलो किन्ना दा नारा है सहाबा इकराम दा अच्छा ये कह रही है नबी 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 जड़ी गली चो गुजरती है नबी नबी सामने अबू लहब आ रहा है कहता है इनू मना करो ये मेरे सामने ओदा नाम लै रही है मना करो बंदा कहता है बीबी एदा नाम ना लिया कर इनू तकलीफ होंदी है बीबी कहती है मैं ओदा कलमा पढ़िया मैं डरना नहीं मैं तो ओदा नाम सरेआम लैना है बोलो नाम ओदा मैं नाम सरेआम लैना है हजराते दी वकार बड़ी तवज्जो दे नाल दिल दी तख्ती उत्ते गल लिखण वाली है आज जेड़ा जेड़ा बंदा मेरी महफिल अंदर आके बैठा है इथों मनहज लैके जाए आज पैगाम लैके जाए आज जुनैरा दा जवाब लिख के लैके जाए जुनैरा कहंदियां ने बेईमाना मैं ते ओदा नाम सरेआम लैना है हजरत जनाब बीबी जुनैरा नबी नबी दे नारे लगाई जा रही है हत्ता के सुन्नियो अबू लहब सामने आके कहंदा है ए बीबी तेनू पता नहीं मैं मक्के दा सरदार हां तेनू पता नहीं मक्के दा सरदार हां हजरत जुनैरा दा जवाब सुन अपने ईमान नू ताज़ा कर सुन्निया हजरत बीबी जुनैरा कहंदियां ने तू ते खाली मक्के दा सरदार है जिदा कलमा मैं पढ़िया है ओ ते सारी कायनात दा सरदार है
وہ تے ساری کائنات دا سردار ہے. حضرت زنیرہ نبی نبی دے نعرے لگائی جا رہی ہیں. حتیٰ کہ جناب ابو لہب نو بڑا غصہ آیا ہے. انہیں کنڈی پکڑی ہے, انج کر کے کنڈی ماری اکھ اندر. زنیرہ دی اکھ ضائع ہو گئی ہے, اکھ ضائع. زنیرہ پھر بھی نبی نبی پکاری جا رہی. اکھ ضائع, زبان تے کی ہے, سارے بولو کی ہے, میں مکان لگا گل کی ہے, نبی نبی. اچھا انہیں دوسری اکھ چ کنڈی ماری, اکھ دوجی بھی ضائع ہو گئی. تے زنیرہ دی زبان تے کی ہے, نہیں بولے کی ہے, نبی نبی. اکھاں دوویں ضائع ہو گئیاں. زنیرہ نے رونا شروع کر دیتا. ابو لہب کہندا ہے پہلے اگر تو روندی تیری ایک اکھ ضائع کیتی, دوسری اکھ ضائع نہ کردا, ہن رون دا فائدہ کی ہے, اکھاں تے دوویں ضائع ہو گئیاں. زنیرہ دا جواب سن تے ایمان تازہ کر. زنیرہ کہندیاں نے لینا اس واسطے نہیں روندی, اکھاں ضائع ہو گئیاں, رونی تے تاواں اکھاں ہے ہی صرف دو نے. جنہوں نے سمجھ آئی ہے اکھاں ہے صرف ہے. حضرت بی بی زنیرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے رونا تے اس گل تے آیا ہے, میری آنکھاں صرف دو نے. رب کائنات دی بارگاہ دے اندر عرض کیتی ہے مولا اگر زنیرہ نو 40 اکھاں دے نے, زنیرہ کلی کلی کر کے تیرے نبی تے قربان کر دی جائے. زنیرہ کلی کیونکہ مزہ بڑا ہوندا ہے, جڑا نبی دی نام اتے قربانی دوے انہوں بڑا مزہ ہوندا ہے. اگر تسی آکھو دلیل دے دے, میں دلیل عمار بن یاسر دی دینا چاہنا. اگر کوئی پوچھے دلیل دے دے, میں دلیل سلمان فارسی دی دینا چاہنا. اگر کوئی آکھے دلیل دے دے, میں دلیل مسلم خلانی دی دینا چاہنا. اگر کوئی پوچھے دلیل کی ہے, میں دلیل غازی المدین دی دینا چاہنا. غازی المدین شہید رحمت اللہ تعالی علیہ. اگر کوئی بندہ دلیل منگے, دلیل عامر چیمہ شہید دی دینا چاہنا. اگر میرے کو دلیل منگے, غازی عبدالقیوم دی دینا چاہنا. اگر میرے کو دلیل منگے, غازی تنویر دی دلیل دینا چاہنا. اے جملہ سارے نو چیک کرنا چاہنا. اگر میرے کو دلیل منگے تے دلیل غازی ممتاز قادری دی دینا ہے. دلیل ممتاز قادری دینا چاہنا, جنہیں سارا کچھ نبی دی جان ہوتے, نبی دی نموز ہوتے وار دیتا ہے. تے زنیرہ بھی اکھاں قربان کر رہی ہے, غازی نے بھی جان دے دیتی ہے. تے ایمان کیے انہاں سارے دا کیتا تے ایمان ہے. تنوار دیوا میں منوار دیوا, تنوار دے. کچھ بندے بڑے خاموش نظر آ رہے ہیں, اور بڑے پریشان نظر آ رہے ہیں. میں کہنا مل کے نبی دی نعت پڑھنی ہے. جڑا بندہ نبی دی نعت پڑھدا ہے, رب کعبہ دی قسم ہے اللہ دی زبان نو سلامت فرما دیندا ہے. مل کے نبی دی نعت پڑھنی ہے. اگر کوئی علماء ہے تے نبی دی نعت پڑھے, اگر کوئی چودھری ہے تے نبی دی نعت پڑھے, اگر کوئی وزیر ہے تے نبی دی نعت پڑھے, اگر کوئی بڑا بندہ تے نبی دی نعت پڑھے. کیونکہ تینوں تے مینوں عزتاں ساڈی وجہ نال نہیں ملیاں, اے تے نبی دا صدقہ ملیاں ہوئیاں. مل کے پڑھنا ہے تنوار دیوا میں منوار دیوا, تنوار دیوا میں منوار دیوا, اے تنوار دیوا میں منوار دیوا. مدینے توجہ توجہ, مدینے دے چن تو میں چنوار دیوا. وآخر دعوانا ان الحمدللہ. ماشاءاللہ.